السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، چھوٹی جیہی گل ایہہ وے کہ مرشد عمران احمد خان نیازی نے 24 نومبر دی تاریخ دے دتی ہے تے باہر نکلنا تسی ایویں جیویں مکھیاں چھتے چوں نہیں نکلدیاں۔ اوئے ہوئے۔ تے انت کر دینا ایہہ جنا وی گند ایہناں نے پایا، ایہہ چور لٹیرے تے ایہناں دے ہینڈلر، آئین قانون دا بیڑا غرق کرن والے، ایہہ پوری قوم دا بیڑا غرق کرن والے جیہڑے نیں، ایہناں دی ایسی تیسی پھیر کے رکھ دینی ہے۔ 24 تاریخ نوں باہر نکلنا ہے اور لکھاں دی تعداد چ نکلنا ہے۔ لکھاں مطلب کوئی 30، 40، 50 لکھ بندے نکلو۔ او مرو، 25 کروڑ زندہ لاشاں ہو تسی۔ 25-30 لکھ وی نہیں نکل سکدے۔ ہاں، تے لکھ دے ڈونٹ اپنے تے کھا پی لینا گھر بہہ کے۔ ہاں، ہور کی ہو سکدا؟ ایہہ آخری کال ہے، ایہدا انتظار کرن ڈئے سی، مرن ڈئے سی کہ خان صاحب کوئی آخری کال دین تے اسی نکلیے۔ لو فیر نکلو، 24 تاریخ نوں اک جمے غفیر نکلو باہر تے اپنی حقیقی آزادی وی لے کے تے اپنا مرشد وی لے کے تے اپنے اپنے گھریں جاؤ تے فیر ساری زندگی آرام سکون نال گزارو۔ نہیں تے فیر جے ڈھوئی پٹھی کر کے ستے رہنا گھر، تہاڈی مرضی ہے فیر۔ ہاں، فیر جیہڑا نا اوہ ایہہ آن، ایہہ تہاڈی ڈھوئی کٹن چور لٹیرے۔ ہاں، مہنگائی کر کر کے اور ایہہ جنے وی بے غیرتی، جنے وی ایہہ ظلم ستم کر کر کے، اوہ فیر تسی جانو تے اوہ جانن۔ ہاں، فیر کسے نال شکوہ نہ کریا جے، نہ خان صاحب نال شکوہ کریا جے کہ بھئی لیڈرشپ توں بغیر کتھے بندہ باہر نکلے۔ لیڈرشپ سب توں وڈی ٹاپ لیڈرشپ عمران احمد خان نیازی نے تہانوں کال دے دتی ہے۔ نکلنا ہے، گھر نہیں بیٹھنا تے اپنی آزادی لینی ہے، اپنے بچیاں واسطے وی تسی آزادی لینی ہے۔ ایہہ پتہ نہیں کنے سال دا پروگرام بنا کے بیٹھے نیں مامو ہونی۔ ہاں، ایہہ جو ایہناں نے گند پا دتا ہے، ایہہ اکو ہی حل ہے ایہدا، باہر نکلنا پرامن طور تے۔ ہاں، پرامن طور تے۔ خان صاحب نے کہیا کہ کیونکہ تہاڈے نمبر جیہڑے نیں نا، اوہ میٹر کردے نیں، تہاڈی تعداد میٹر کردی ہے کہ تسی کنے نمبراں تے باہر نکلے ہو تے باہر نکل کے تسی ایہناں دی ایسی تیسی پٹی ہے۔ ہاں جی، پرامن طور تے۔ تے جیہڑا جیہڑا بے غیرت، جیہڑا جیہڑا دگڑ دلہ، ہاں، ہن کوئی بہانہ کرے، جیہنوں کسے نوں کوئی کرونا دی شکایت ہووے، ہاں، اوہنوں وی لما پا لو۔ ہاں، اوہ نہیں سی جیہڑا اوہ طاہر قادری صاحب نہیں، ہاں، اوہ کہندے ہوندے سی کہ بھئی اوہنوں وی شہید کر دیو، اوہنوں وی شہید کر دیو، اگر میں کوئی ایدھر اودھر کی گل کیتی، ہاں، تے مینوں وی کر دیو۔ اوہ جیہا حساب کتاب ہے۔ ہن جیہڑا حرام دا، نہیں، اوہ حرام دا ہی ہوئے گا۔ ہاں، کیونکہ جیہڑا ہن نہیں نکلیا، ہاں، اوہ جیہڑے چھپے نیں، اوہناں نوں وی عرض ہے، اوہناں واسطے وی کہ جیہڑے پنجاب دے وڈے وڈے میاں اسلم اقبال، حماد اظہر، ایہہ سارے بڑے بڑے نام نیں۔ مینوں بڑی امید ہے کہ سارے نکل آن گے، کیونکہ ہن خان نے آخری کال دتی۔ تے جے ہجے وی ایہہ نہ نکلے تے ایہناں دی کوئی تصویر آئی، ہاں، کہ کوئی ہسپتال چ پیا سرجری کروا رہیا، کسے نوں کرونا ہو گیا، کسے دا وزن گھٹ گیا، اوہنوں فیر تسی جیہڑا باقی گلاں چھڈ دینا، پہلے جا کے اوہنوں لما پانا، لما پا کے اوہنوں چھتر پھیرنے نیں کہ بے غیرتا، ایہہ کی توں پارٹ پلے کرن ڈیا ویں۔ ہاں، امید ہے بڑی کہ ایتکی ساری لیڈرشپ جیہڑی نا، اوہنوں وی اک جیہڑا نا اوہ وجا ہلکا جیہا جیہڑا نا چھنکنا کہ بھئی اٹھو ہن تے نکلو۔ ہاں، کیونکہ جے ہن کوئی نہ نکلیا، جنہیں لیڈرشپ دی گل کر رہے آں، ایہناں چوں اگر کوئی نہ نکلیا تے اوہ ختم ہو جائے گا، ختم شد دی کہانی پارٹی تے وی ختم ہو جائے گی تے عوام تے، اسی تے بیٹھے ہی آں ڈھولکی وجان واسطے، اسی ایہدی ڈھولکی وجا دیاں گے۔ ایس کر کے رل مل کے ساریاں نے اکٹھے ہو کے تے نکلنا ہے۔ اوہدے بعد جیویں تہانوں پتہ ہے کہ ایہہ جنے وی دگڑ دلے نیں، بے غیرت حرامزادے نیں، چور لٹیرے، ہاں، ایہہ باہر دوڑ گئے نیں۔ اوہ باہر کھڑی مائی اوتھے، اوہ ٹیٹ ہو کے کھڑی ہوئی ہے۔ ٹیٹ ہونی جی سی باہر ہون گے۔ ٹیٹ مطلب سرجری سرجری کروا کے، میک اپ تھپ کے۔ پر ایہناں نوں پتہ نہیں شوق کی، مینوں ایہہ نہیں سمجھ آندی بھئی ایہہ پورے برانڈڈ کپڑے پا، اوہ پورا لاہور جیہڑا ہے، پنجاب پورا، اوہ فوگ دے لوکی مرن ڈئے نیں اوتھے، ہسپتال فل ہوئے نیں۔ ہاں، ایہنوں چیک کرو، کیونکہ ایہہ ایلیٹ کلاس ہے نا، ایہہ حکمران خان، ایہنوں پتہ ہی کوئی نہیں۔ ہاں، کیونکہ ایہنوں تے لا دتا ہینڈلراں نے، مسلط کر دتا۔ ایہہ تے اک استانی نہیں لگ سکدی۔ ہاں، ایہدا کل کم جیہڑا ہے، ایہنوں کتے ٹک ٹاک تے جا کے بٹھا دیو لائیو۔ ہاں، اوتھے پھل شل لیا کرے۔ بس اینی کو کل اوقات اے، ہور کجھ نہیں۔ تیار شیار ہو کے کھڑی ہوئی اوتھے۔ میاں صاحب نے جو بکواس کیتی، اوہ تہانوں پتہ لگ ای گیا ہونا۔ اوہدے بعد جیہڑی اصل خبر اے، اوہ میں تہانوں دین لگا واں کہ اوہ نہیں جیہڑا ڈی جے والے بابو میرا گانا بجا دے، ہاں، اوہ ڈی جے بابو بہت چل رہیا سوشل میڈیا تے۔ مطلب ڈی جے بابو گانا نہیں چل رہیا، ڈی جے بابو آپ کوئی گانا گا رہیا اے، اوہ بہت چل رہیا۔ اوہدے چ کہہ رہیا اے کہ ہاں چلو، اک گل تے اچھی گل اے کہ اوہ گانا نہیں جیہڑا ہمیشہ گاندا ہوندا کہ 9 مئی، 9 مئی، 9 مئی، انتشاری ٹولہ، انتشاری ٹولہ۔ عجیب۔ ہاں، اوہ ہن کوئی ہور گانا گا رہیا۔ اوہ گانا گا رہیا کہ لو جی، کے پی دے وچ جیہڑے ریسورسز نیں سارے، ہاں، اوہ تسی اپنے جمن لگے نال لے کے آئے سو، ہاں، اوہ ساڈے نیں۔ ایہنوں پتہ نہیں کنے کہیا یار ایہنوں کہ تہاڈے نہیں اے، ساڈے نیں۔ او بھا جی، ایہہ ایس ملک دے وچ سارا کجھ تہاڈا ای اے، ڈی جے صاحب۔ کیوں غصہ کردے او یار؟ کی ہو گیا تہانوں؟ ہاں، تہانوں ایہہ کہن دی کی ضرورت سی؟ ہاں، کہ بھئی عجیب و غریب جیہے الفاظ، اوہ لوکی سوشل میڈیا تے جیہڑے نا، اوہ لے رہے نیں ایہناں دی، ڈی جی دی کلاس لے رہے نیں۔ اوہ کہہ رہے نیں، ڈی جی تینوں کی ہویا؟ تینوں کس کتے نے وڈھ لیا جیہڑا توں آ کے ایہہ گل کر دتی اے کہ بھئی تسی جمن لگے نال لے کے آئے؟ حالانکہ بری گل اے ایہو جیہی گل کرنی جی۔ او بھائی، جتھے دے ساڈا آئین ایہہ کہندا کہ جتھے دے ریسورسز نیں، اگر کے پی کے دے نیں تے اوہ کے پی کے دا حق اے۔ ہاں، ایہہ ایتھوں اٹھ کے آوے، کہندے، نہیں جی، ساڈا۔ سارا کجھ ای تہاڈا اے یار، اسی کدے کہیا تہاڈا نہیں اے؟ ہاں، پورا پاکستان تہاڈا، تہاڈا قبضہ، بندوق تے زور تے تسی قبضہ کر کے بیٹھے او۔ ہاں، تے کری رکھو۔ جدوں عوام کول طاقت آئی، ہاں، ایہہ تقریباً آن والی اے 24 تریک نوں، عوام اپنا قبضہ واپس لے لین گے۔ ہاں، تہاڈے کول فیر بندوق ای رہ جانی اے۔ ہاں، عزت تے پہلے ای ختم ہو گئی۔ بیڑے غرق۔ ایہہ خیر سوشل میڈیا تے چل رہیا۔ ہاں، تے بڑی عجیب و غریب جیہی گل کیتی۔ تے مینوں تے خوشی ہوئی اے ویسے سن کے ڈی جی دی گل۔ میں کہیا نہیں تے اوہ آندے جیہڑا نا گانا وجا دیندا سی، انتشاری ٹولہ، 9 مئی۔ ہاں، کیہڑا، کی ایہنوں کہندے نیں؟ ہاں، اوہ جناح ہاؤس۔ ہاں، اوہدا رونا رو کے تے چلا جاندا سی۔ ہن کوئی ہور رونا رو کے آیا۔ لیکن خیر، اینی وے، اک ایہہ خبر۔ اوہدے بعد تہانوں پتہ کہ اوہ اک شراب دا جیہڑا ڈرم اے یار، اوہ اشرفی نہیں گا۔ ہاں، اوہ کہہ رہیا اے حکومت نوں کہ بالکل، بالکل فائر وال بناؤ، ہاں، تے سارے لمے پا دیو، کوئی لوڑ نہیں اے جیہڑی نا انٹرنیٹ دی، ایہہ اوہ سارا سسٹم۔ ایہہ قوم، نوجوان جیہڑے نیں خراب ہو رہے نیں، نوجواناں نوں بچان دی خاطر جیہڑا نا سب بند کر دیو۔ ہاں، سارا کجھ بند کر دیو تاکہ ایہہ جیہڑا گند گھولدے نیں نا بیٹھے مدرسیاں چ، ہاں، اوہ باہر نہ آ سکے۔ ایہہ ویسے رولا ایہنوں، چول آدمی نوں، ایہہ جیہڑا شراب دا ڈرم اے، عجیب و غریب قسم دی بکواس کرن ڈیا وے۔ اور دوجی گل بابا جی فرماندے نیں کہ فیر بھائی تیاری کر لئیے۔ میں کہیا بابا جی بالکل تیاری رکھو۔ ہاں، تے 24 تریک نوں انشاءاللہ بڑا وڈا احتجاج ہونا اے اور لانگ مارچ ہونا اے اور دھرنا ہونا اے۔ خان صاحب نے کہیا اے کہ بھئی تمام شرائط جیہڑیاں نیں، ہاں، اوہ جد تک پوریاں نہیں ہون گیاں، واپسی نہیں ہونی۔ شرائط سب توں وڈی اے کہ جیہڑی 26ویں آئینی ترمیم اے، ہاں، ایہدا کونڈا کڈھو، فارغ کرو ایہنوں۔ ہاں، کیونکہ ایہہ تے قبضہ کرن واسطے خان صاحب نے ایہی کہیا کہ جیہڑا بیٹھا اے ڈکٹیٹر، جنگل دا بادشاہ، ہاں، میرا مطلب ماموں منیر۔ ہاں، ایہہ 10 سالہ پروگرام واسطے ایہہ کیتی گئی اے۔ اک تے ایہہ ختم کرو، اوہدے بعد جنے وی ساڈے پابند سلاسل لوک نیں، ہاں، بے گناہ لوک، اوہناں نوں چھڈو۔ اور تیسری گل اے کہ ساڈا مینڈیٹ واپس کرو۔ بڑی صاف جیہی گل اے، جیہڑا چوری شدہ مینڈیٹ اے واپس کرو۔ ہن جیہڑے حکومت والے نیں، اوہ کہندے، لے، اسی مینڈیٹ واپس کر دئیے تے فیر اسی کتھے جائیے؟ تسی کتھے جانا؟ تسی جیل چ۔ ہاں، تہاڈی ایسی دی تیسی، اوتھے پٹی جانی، جانا تے ہے ای۔ ایہہ بالکل کلیئر کٹ آ گیا سامنے۔ ہن لوکاں نے نکلنا اے تے مڑ کے فیر ایہہ تے کجھ وی نہیں۔ یقین کرو، جے کوئی 50 لکھ بندہ نکل آیا نا باہر، ہاں، ایہہ کجھ وی نہیں گا، یقین کرو۔ تسی کہو گے نا کہ بھائی، ہاں، لاڈو دا ویاہ بابا جی نال کرا دیو، اوہ وی کرا دین گے۔ بابا جی کہندے، لاڈو نہیں مرے، ڈڈو دا ویاہ۔ میں اوہ، ہاں، ڈڈو دا ویاہ۔ ہاں، بابا جی کہندے، لاڈو کیوں کرنے؟ میں کہندا، معاف کرے بابا جی، پلاسٹک، پورا پلاسٹک بھریا پیا۔ میں، اللہ معاف کرے، ایہو جیہا بندہ نہیں گا۔ بابا جی کہندے، میں ہے ایہو جیہا بندہ؟ میں کہیا، نہیں، تسی جانو، ڈڈو جانے تے ڈپٹی جانے۔ بابا جی کہندے، ڈپٹی دا کی بنے گا؟ میں کہیا، بابا جی، فیر ڈپٹی نال صلح ہو جانی اے۔ جے تے ساریاں شرطاں من لئیاں، فیر ڈپٹی نوں اسی آپ لے کے آواں گے۔ ہاں، پی ٹی وی تے بٹھاواں گے، فیر کہاں گے، چل وی ڈپٹی، کر سٹاک مارکیٹ اتے تے روپیہ مستحکم۔ لگی سمجھ؟ اوئے ڈپٹی اوئے، آ لیا ڈالا۔